يخشى رب العالمین قرآن دی تلاوت کریں دے بیٹھن تے فرشتے سن دے بیٹھن آدن رب العالمین ای قرآن دی تلاوت والا کرن کرے سو رب العالمین نے فرمائے میرے فرشتوں سن گنو میں دنیا دے ہوتے ہی کی جو جیاں نبی پیا بھی دینا اگر او نبی مکے ہو سی قرآن مکے بھی جیسا او نبی مدینے ہو سی قرآن مدینے بھی جیسا او نبی او تے اندر ہو سی قرآن او تے اندر بھی جیسا او نبی بدر دے اندر ہو سی قرآن بدر دے اندر بھی جیسا گال کو زیادہ لمبا نہ کرونیا اگر او نبی اما عائشہ دے بستر تے ہو سی قرآن بھی اما عائشہ دے بستر تے نازل کر چھڑے سا اما عائشہ دے حلالی بیٹو ذرا محبت لاکھو سبحان اللہ جڑے اما عائشہ کو اپنی ماں سمجھیں دے وہ آکھو ذرا سبحان اللہ اگر او نبی اما عائشہ دے بستر تے ہو سی تے قرآن بھی اما عائشہ دے بستر تے نازل کر چکے میں جڑی آیت پڑھی وما ارسلناک الا رحمت للعالمین میرا نبی تھوڑے سارے واسطے کیویں رحمت بن کے ہے دسی ونیا سر ہلندے زبان نہیں ہلندے ماشاءاللہ ہن پتہ لگا بھی مجمع کوئی جاگدا پے میں تو پہلا خطیب بند جڑے بایا سن تے چو تھا گلورا لے کے سما وسن ماشاءاللہ تھوڑا اگر یہ حال رہیا ماشاءاللہ محبت نال سبحان اللہ آدے رہو ماشاءاللہ کچھ نہیں تھی نا میرے دوستو اپنے نیکی اندر اضافہ کرنے بیٹھے ہیں میرا نبی کیویں رحمت بن کے ہے